اللہ دے پیغمبر نے اوتھے ہی اللہ نو پکارے تے اللہ نے پھر کی عطا کیتا زکریا نے رب کولوں کی منگیا ہنالک دعا زکریا ربا قال رب ہب لی من لدنک ذریۃ طیبہ اللہ اکبر اللہ حج بھی کیتی جاندے ہو لو بھی پیتی جاندے ہو کھا کھا کے مال غریباں دا پج پج مسیتی جاندے ہو دل دے پھٹ سیتی سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو مینوں دسو بابا جی کی کیتی جاندے ہو اللہ اکبر اللہ پہلے اپنی زندگی پکیزہ کیجئے پھر اپنا رزق پکیزہ کیجئے الحمدللہ یہ درس قرآن مجید اصلاحی پروگرام ہوتے ہیں جس میں بہت ساری ایسی چیزیں جس کو سن کر عمل کر کے یقیناً ہماری نجات کا ذریعہ بنتا ہے تو ہم بلا تاخیر یہ بیان شروع کرتے ہیں آج کے معزز مہمان فاضل نوجوان خطیب پاکستان حضرت مولانا احمد ساجد حسن صاحب انشاءاللہ بیان شروع ہوتا ہے اور سارے ساتھی دل جمعی سے یہ بیان سنیں اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة او کما قال اللہ تعالی فی مقام آخر الذین تتوفاهم الملائکۃ طیبین او کما قال صلی اللہ علیہ وسلم ان اللہ طیب لا يقبل الا طیبا کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غمخوار ہوئے تے جتھے حسد تو ہون دل خالی نالے پیار دے بدلے پیار ہوئے چھٹ ساڈی ایسی دنیا نوں جتھے بندہ بندہ مطلب دار ہوئے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے مسجدی انتظامیہ نمازی جماعتی احباب اہل محلہ اہل گاؤں علاقہ بھر تو تشریف لے کر کے آن والے معززین علاقہ اور بالخصوص وہ نوجوان جنہ اج دے پروگرام نو ترتیب دیتا مسجد امام محترم قاری عبدالغفار صاحب اور انہاں دے رفقا اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اسٹیج دی زینت محترم پروفیسر عبدالغفار عابد صاحب محترم بھائی سعید انصاری صاحب
محترم حاجی راشد صاحب و دیگر ذمہ داران موجود نے، اللہ تعالیٰ شب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ حضرات، جس مومن مسلمان دے دل دے اندر ذرہ بھی ایمان موجود ہے، وہ دی خواہش ہے کہ وہ دی زندگی پاکیزہ اور صاف ستھری ہوئے، وہ دا کھانا، وہ دا رزق پاکیزہ اور صاف ستھرا ہوئے، وہ دی اولاد پاکیزہ اور صاف ستھری ہوئے، وہ دا دنیا تو جانا پاکیزہ اور صاف ستھرا ہوئے، اور کل قیامت والے دن جدوں اللہ رب العالمین دے نال ملاقات ہوئے، وہ دا ٹکانا پاکیزہ اور صاف ستھرا ہوئے۔ ہر مومن دی، ہر ایماندار دی یہ خواہش ہے۔ یہ 5 چیزاں حاصل کرنے واسطے بندے نو کی کرنا پیندا ہے کہ بندے دی زندگی بھی پاکیزہ ہوئے، بندے دی روزی بھی پاکیزہ ہوئے، بندے دی اولاد بھی پاکیزہ ہوئے، بندے دی موت بھی پاکیزہ ہوئے، اور جنت دے اندر جڑا محل اور کوٹھی ملے وہ بھی پاکیزہ ہوئے۔ وہ دے واسطے کی کرنا پینا ہے؟ انشاءاللہ میں اپنے وقت دے اندر اس حوالے نال چند گزارشات کرانگا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال چند باتاں سماعت فرمانا جڑی میں آیا مبارکہ خطبہ دے اندر تلاوت کیتی ہے، سننا ذرا ایمان تازہ کرنا۔ حبیب کریم یا جناب محمد صلی اللہ، گرمی بڑی ہے، درود پاک پڑھ کے سینہ ٹھنڈا کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینہ حیاۃ طیبہ وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ فرمایا کائنات دے لوگو، تواڈے درو جڑا بندہ چاہندا ہے، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینہ حیاۃ طیبہ، جڑا بندہ اپنی زندگی نو پاکیزہ بنانا چاہندے، اپنی زندگی نو من پسند بنانا چاہندے، اپنی زندگی گناہاں تو پاک بنانا چاہندے، جڑا بندہ اپنی زندگی نو شراب تو پاک رکھنا چاہندا ہے، جڑا بندہ اپنی زندگی نو رشوت تو پاک رکھنا چاہندے، جڑا بندہ اپنی زندگی نو سود تو پاک رکھنا چاہندے، جڑا بندہ اپنی زندگی نو گناہاں تو پاک رکھنا چاہندا ہے، فرمایا من عمل صالحا من ذکر او انثی، عمل کرن والا پاویں مرد ہوئے، عمل کرن والا پاویں جناب عورت ہوئے، مرد عورت جدوں نیک عمل کرنگے اور ہوون مومن، اللہ فرماندے نے اساں انہاں دی زندگی انہاں نوں من پسند عطا کر دیواں گے، انہاں دی زندگی پاکیزہ بنا دیواں گے، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اللہ فرماتے نے طیبہ زندگی مل جائے گی۔ اے طیبہ دے معنی مفسرین نے بڑے سارے کیتے نے، 2 معنی تواڈے سامنے رکھنا چاہنا۔ ایک معنی ایڈا من پسند ہے، ایک معنی پاکیزہ ہے، جڑا بندہ نیک عمل کر دے اللہ انہوں من پسند زندگی دے دیندے، اللہ دی زندگی پاکیزہ بنا دیندے۔ ایک گل ذہن نشین رکھیا جے، بندہ نیکیاں کر دے، نیکیاں دے بندے دی زندگی تے اثرات ہویا کر دے نے، بندہ گناہ کر دے، گناہ دے بندے دی زندگی تے اثرات ہویا کر دے نے۔ اللہ دا قرآن سنیا جے، اللہ فرماتے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا
युशरिक बिइबादत रब्बिही अहदा। फरमाया तुहाडे अंदरों जिहड़ा बंदा अल्लाह दी मुलाकात दा शौक रख दे, ओनू चाहिदा है, ओनू पता की करना चाहिदा, नेक अमल करने चाहिए ने, नेकियां करनियां चाहिदियां ने। नेक अमल करने वाला ते रब दे नाल शिरक ना करने वाला, क़यामत वाले दिन रब दे नाल मुलाकातां हो जाणगियां। पता चलिया नेकी दे जिंदगी ते बड़े असरात होया करदे ने। मैं एक वाकया बयान करना चाहना, अल्लाह दी कसम नेकियां दे असरात सिर्फ बंदे दी अपनी जिंदगी ते ही नहीं हुंदे, बल्कि आने वालियां नस्लां ते भी होया करदे ने। अल्लाह ताला ने सूरह काफ दे अंदर एक वाकया बयान कीता है, बड़ा लंबा वाकया है। हजरत मूसा ते हजरत खिदर दा। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम हजरत खिदर चलदे चलदे एक बस्ती दे अंदर पहुंचे ने ते भुख लगी है ते जनाब बस्ती वालियां कोलों इन्हां खाने दा तकादा कीता है ते बस्ती वालियां खाना देने तो इनकार कर दिता है। ते हजरत मूसा ते हजरत खिदर अगे चल पैने। इंज चलदियां वेखिया कि इसे बस्ती दे अंदर एक दीवार है ते गिरन दे करीब है। हजरत खिदर कहने लगे मूसा जी क्यों ना वो इस दीवार नू तमीर कर दईए। उस दीवार नू तमीर कर दिता। हजरत मूसा हजरत खिदर नू कहते ने खिदर जी मैनू समझ नहीं आई, पिंड वालियां सानू खाण नू भी नहीं दिता ते असीं उन्हां दियां दीवारां बनांदे फिरने आ, गल की है। अगे जाके हजरत खिदर हजरत मूसा दी बात दा जवाब देते ने ते पता की कहंदे ने वा अम्मल जिदारु फकाना लि गुलामैनि यतीमैनि फिल मदीनति व काना तख्तहु कन्जुल लहुमा व काना अबुहुमा सालिहा। फरमान लगे मूसा जी वो जड़ी दीवार तमीर की गिरन वाली सी, उस दीवार दे नीचे दो यतीमां दा खजाना छुपिया होया सी। अगर वो दीवार गिर जाती ते पिंड वाले खजाना उठा लेंदे, यतीम उस खजाने तो महरूम हो जाते। मैं दीवार अपनी मर्जी नाल नहीं कीती बल्कि अल्लाह दे हुक्म नाल कीती है। ओदी वजह क्या गए वकाना अबूहुमा सालिया, उन्हां यतीमां दा बाप नेक सी, उन्हां यतीमां दा बाप नेकियां करन वाला सी। हुण पता है चलिया जेड़ा बंदा नेकियां कर दे ओदियां नेकियां दे असरात ओदी जिंदगी ते होंदे ही गुंदे ने, ओदियां आने वालियां नस्लां ते भी होया करदे ने। अगर जिंदगी पकीदा बनाना चाहते ने फिर नेकियां करनियां पैणियां ने। नमाज दी पाबंदी करया करो, अल्लाह दे कुरान दियां तिलावतां करया करो, यतीमां नाल चंगा सलूक करया करो, गरीबां नाल अच्छा सलूक करया करो, ऐ अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करदे रहा करो। पढ़ ले नमाज अदा कर ले ज़कात नू, नेकियां दा बीज बीजी उठे अद्धी रात नू, छड़ जाना जहान अड़िया सोची गल बात नू। नबी सुलेमान हुक्म जिन्ना ते चला गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया। कुछ ना कमाया वेला सुतिया लगा लिया, ते टैणी ते नहीं रहनी सदा फुल्लां दी बहार होए। सदा नहीं हो मैं फलाते, सदा नहीं हो यार होए, और सदा नहीं हो कहना तेनू साडे ते गुनाहगार होए। जेड़ा तेनू आके ते वाद सुना गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया। मना मिला साले गन्निन साकरिना उनसा वाकुआ मुमिनुन फलन खयन्नहु खयातन तय्यबा। अगर जिंदगी पकीज़ा चाहिए, जिंदगी मन पसंद चाहिए, फिर की करना है? नेक अमल करने ने। की करना है? नेक अमल करने ने।
کئی بندے کہندے نے نیکیاں کر کے کی کرنا، انہیاں نیکیاں کی کرنیاں نے؟ اللہ دی قسمیں جنیاں نیکیاں بندہ زیادہ کردہ ہے اوے بندے دی زندگی پکیزہ ہوندی جاندی ہے، صاف ہوندی جاندی ہے، ستھری ہوندی جاندی ہے۔ تے جویں جویں بندہ گناہ دے گندگی دے دلدل دے اندر پھنسدا جاندے اوے اوے بندہ اے گندگی دی طرف جاندا جاندے۔ آئیے اپنی زندگی نو پکیزہ بڑھائیے نیک اعمال نال۔ اور دوسری بات بندے دا رزق پکیزہ ہونا چاہیے ہے۔ یاد رکھنا بندہ پاویں جتنے مرضی نیک اعمال کر لوے اگر او دا رزق پکیزہ نہیں پھر نیک اعمال دی قبولیت بھی نہیں ہونی۔ تو جو کرے آج نبی پاک علیہ السلام دا فرمان سماعت فرمانا، حبیب کریم یا جناب محمد صلی اللہ ٹلے ٹلے بول دیو ماشاءاللہ اے سی لگے نے تے پھر بھی مسجد کے اندر بیٹھ کے اچھی درود پاک پڑھو، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر گل کھول کے حضور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے۔ ہمت کرو ذرا اچھی کو سبحان اللہ۔ ہر گل کھول کے حضور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے۔ کھول کھول دین تے ایمان دسیا، پڑھ پڑھ رب دا قرآن دسیا۔ کھول کھول دین تے ایمان دسیا، پڑھ پڑھ رب دا قرآن دسیا۔ زندگی دا فہم تے شعور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ ہر گل دسی سونے کھول کھول کے، مٹھی جی زبان وچوں بول بول کے، ہر گل ہر گل دسی سونے کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے، جیون دا ایک ایک اصول دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا، نبی پاک علیہ السلام فرماتے نے بے شک اللہ پاک تے پسند بھی پاک ہی کردا ہے، اللہ آپ بھی پاک تے پسند بھی پاک کر دے، اللہ آپ بھی پاکیزہ ہے تے رب پسند بھی پاکیزہ کر دے، اللہ نو طیب بڑا پسند ہے۔ یاد جنا نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میری تواڈی اماں سڈی دا تجربہ تاخرہ سڈی دا عائشہ رضی اللہ تعالی عنہا دی ذات مدینے دے منافقاں نے الزام لگایا تے اللہ تعالی نے اما عائشہ دی برات نازل کیتی تے کن آیات نال اللہ فرماتے نے والطیبات للطیبین والطیبون للطیبات والطیبات للطیبین والطیبون للطیبات ولا مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا پکیزہ عورتاں واسطے پکیزہ مرد، پکیزہ مرداں واسطے پکیزہ عورتاں، پتہ چلیا اللہ نو پسند ہے تے پکیزہ پسند، پکیزہ پسند، پکیزہ پسند۔ اللہ اکبر اللہ، اس بات نبی پاک نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ آپ بھی پاک تے پسند بھی پاک کردا ہے۔ نبی پاک علیہ السلام نے
نے فرمایا جڑا حکم اللہ تعالی نے اپنے رسولاں نو دتے وہ کوئی حکم اللہ نے اپنے مومن بندیاں نو دتے رسولاں نو رب نے حکم کی دتے میرے رسولو پاک کھانا ہے میرے رسولو پاک کھانا ہے تے مومناں نو کی حکم دیتا ہے فرمایا مومن بندیوں پاک کھانے پکیزہ کھانے پھر نبی پاک نے ایک بندے دا ذکر کیتا آپ فرماتے نے ایک بندہ لمبا سفر کر کے طے کر کے بیت اللہ دے اندر جاندے او دا جسم غبار لود او دے سر دے اندر دی مٹی او دی داڑھی دے اندر دی مٹی سفر دے اثرات دے جسم تے ظاہر نظر آندے نے جسم غبار لود اج کہہ لو فیصل آباد تو چلیے پیدل چلدا بیت اللہ دے اندر پہنچیے پاکستان تو چلے پیدل چلدا بیت اللہ دے اندر پہنچیے ہندوستان تو چلے پیدل چلدا بیت اللہ دے اندر لمبا سفر کر کے دنیا دے کسے بھی کونے تو پاویں سواری تے پاویں پیدل چلدا اللہ دے گھر دے اندر پہنچیے تے جا کے کہندا یا ربی اللہ بیماریاں لے کے آیا شفا دے دے اللہ مقروض آیا کر دے اتار دے اللہ بے اولاد آیا اولاداں دے دے اللہ دکھی آیا سکھ دے دے آسمانہ تو وعدہ دیے فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ اے میرے بندیا میں تیریاں دعاواں کیویں سنا تیرا کھانا بھی حرام ہے تیرا پینا بھی حرام ہے تیرا لباس بھی حرام ہے ایک گل پوچھنا جانا چپال دے رہن والے ایک بندہ ایڈا لمبا سفر کر کے اللہ دے گھر بیت اللہ دے سیم دے اندر کھڑا ہو کے اللہ کو دعا کرے تے کھانا پینا حرام ہے اللہ او دیاں دعاواں نہیں سندا تے پنڈ دے اندر رہن والا اپنی مسجد دے اندر آئے اپنی بہن دا حق کھا کے آوے اپنے بھراواں دا حق کھا کے آوے رشوت دے پیسے کھا کے آوے سود دے پیسے کھا کے آئے گوانڈی تے جداد تے قبضہ کر کے مسجد تے آ کے کہے اللہ میں بیمار ہاں شفا دے دے آواز آندی اللہ یستجاب لذالک اوے حرام کھان والے تیریاں دعاواں قبول ہو سکدیاں کیونکہ اللہ آپ بھی پاک پسند بھی پاک کر دے پہلی صف دا نمازی تواڈے پنڈ دا نہیں پتا ان اکثر انجیے پہلی صف دا نمازی اللہ فجر دی نماز بھی پہلی صف دے اندر زور دی نماز بھی پہلی صف دے اندر عصر مغرب عشاء تہجد ویلے اٹھ پیندا ہے اشراق نہیں چھڑدا اللہ اکبر نمازاں تے گیڑے دتی جاندا ہے نوافل پڑھی جاندا ہے نفلی روزہ کوئی نہیں چھڑدا سال دے اندر 5 عمرے کردا ہے ہر سال حج کردا ہے لیکن حرام کھان تو بعد آندا ایدی عبادت دا مل پینا ایدی عبادت دا مل کوئی نہیں پینا کیونکہ رب آپ بھی پاک تے پسند بھی اج ساڈیاں عبادتاں بے اثر کیوں نے اج ساڈیاں تلاوتاں سخاوتاں بے اثر کیوں نے اج ساڈی دعا دے اندر لذت کیوں نہیں اج دعاواں قبول کیوں نہیں ہوندیاں کیونکہ اسی جناب لوگاں دا حق کھا کے اللہ کو دعا منگنے آسمانہ تو آدھن دیو میرے بندیا دعاواں قبول کروانیاں نے پہلے پاک کھا کیا حلال کھا کیا اللہ اکبر اللہ حج بھی کیتی جاندے ہو لو بھی پیتی جاندے ہو کھا کے مال غریباں دا پج مسیتی جاندے ہو دل دے پھٹ سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو مینوں دسو بابا جی کی کیتی جاندے ہو اللہ اکبر اللہ پہلے اپنی زندگی پکیزہ کیجئے پھر اپنا رزق پکیزہ کیجئے اللہ اکبر اللہ زندگی بھی پکیدہ ہوئے رزق بھی پکیدہ ہوئے پھر اللہ کو بندہ دعا کرے اللہ اولاد بھی پکیدہ دے لو اس زمن دے اندر بھی تو انہوں قرآن پاک دے ایک واقعہ سناواں تاکہ تھوڑا ایمان دادا ہوئے توجہ ہے ماشاءاللہ سمجھ آ رہی ماشاءاللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینے پاک نے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے ایک واقعہ بیان کیتا حضرت زکریا علیہ صلاۃ و سلام دا سیدہ مریم دی کفالت کر رہے نے اللہ اکبر اللہ ایک دن جناب کمرے دے اندر بند کر کے چلے گئے نے دیر نال واپس آئے نے تے انج کر کے آ کے کنڈی کھولی نہ دروازہ کھولیا نہ سیدہ مریم سلام اللہ علیہا
چھوٹی جی عمر ہے تے سامنے بے موسم پھل پے ہوئے نے جنہ پھلاں دا موسم ہی کوئی نہیں. اے حضرت زکریا کہندے نے قالت یا مریم انا لکی آدا مریم ایک دروازہ میں لا کے گیا وا کنڈیاں میں آ کے کھولیاں نے روشن دان بھی کوئی نہیں اور ونڈو بھی کوئی نہیں کتوں پھل آ ڈے پھر پھل بھی ہونے جڑے بے موسمے نے کتوں آئے نے حد کے جاواں بی بی مریم دی عمر چھوٹی ہے لیکن عقیدہ سچا تے پکا ہے کہندیاں نے قالت ہوا من عند اللہ اے بند کمرے دے اندر روٹیاں مینوں کنے دتیاں نے او بولو کنے دتیاں نے تہاڈا بھی ایمان ہے روزیاں دین والا کون ہے صرف اللہ ہے صرف اللہ کسے دا حق نہ کھایا کرو کسے دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نا ایک دن جناب اپنے دور حکومت دے اندر بازار دے اندر گئے نے تے این کر کے گھوڑے تے سوار سن سواری تو اترے نے تے جناب گھوڑے دی لگام ایک بندے نو پکڑائی کہن لگے یار اے میرا گھوڑا پکڑ لے تے میں بازار دے اندر کام کر کے ہونی آیا انہیں کی کیتا ایک گھوڑا ایک جگہ تے بنیا تے جڑا اے تے کاٹھی سی نا گھوڑے تے اتار کر کے 2 درہم دی بازار دے اندر ویچ کے تے نکل گیا. اللہ اکبر حضرت علی آئے نا تے گھوڑا کھڑا ہے لیکن گھوڑے تے کاٹھی کوئی نہیں. اللہ پتہ کیتا وہ پتہ لگیا بھی وہ بندہ 2 درہم دی کاٹھی بیچ کے نکل گیا ہے. حضرت علی فرماندے نے جلدی کیتی ہے انہوں میں بھی 2 درہم دینے سن انہیں جلدی کر کے اپنے حلال نو حرام کر لیا ہے. انہیں اپنے حلال نو جڑا مقدر دا ہے وہ لب جانا ہے او گئے اسی پاویں حلال طریقے نال حاصل کر لئیے پاویں حرام طریقے نال حاصل کر لئیے. رزق دین والا کون ہے گھڑ کے بولو کون ہے اللہ. اللہ کون کرے انکار تیری شاناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک مختار کل جہاناں دا کون کرے انکار. اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں. تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا کون کرے انکار. اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے. اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے. کہیں ساری عمر ننیتی کہیں ساری عمر ننیتی کئی لبتے پھرن مسیتی شوق ازانہ دا کون کرے انکار. اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک مختار. تواڈے متعلقہ جملہ جے اگر واقعی تواڈے متعلقہ ہوئے ادھر محبت دا ثبوت دیا جے. اللہ جیڑے تیرے داری اتے آندے نے جوڑیاں بھر کے گھر نو جاندے نے. اللہ جیڑے تیرے داری اتے آندے نے چوڑیاں بھر کے گھر نو جاندے نے. ہوں رکھدا آپ خیال اپنے مہماناں دا تو رکھدا آپ خیال اپنے مہماناں دا کون کرے انکار. روزیاں دین والا اللہ حضرت زکریا دے دل دے اندر امید پیدا ہوئی فرمان لگے اللہ سونیا جے بند کوٹھڑی دے اندر مریم نو بے موسمہ پھل دے سکنے تے زکریا نو بڑھاپے دے اندر بے موسمہ پھل بھی دے سکنے اوتھے ہی کھڑے نے. اے اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفیا قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم
वलमाकुम बिदुआइका रब्बी शकिया। अल्लाह फरमांदे ने सोनियो साडी रहमत दा जिक्र करो ना जिहड़ी असी रहमत कीती अपने बंदे जिक्रिया ते मेरे बल वेखिया जे चपाल दे रहन वालियो अल्लाह दी कसम सिर दे वाल सफेद दाढ़ी दे वाल सफेद हड्डियां कमजोर हो चुकियां ने ते अल्लाह फरमांदे ने इज़नादा रब्बहू निदान खफिया फरमाया साडा जिक्रिया जितों दबे दबे लफ्ज़ां दे अंदर जितों छुपे छुपे लफ्ज़ां दे अंदर सानू पुकार रहा सी कह रहा सी अल्लाह मजबूरियां अपनी जगह ते मजबूरियां अपनी जगह ते बुढ़ापा अपनी जगह ते लेकिन मालिका मैं तेरे दरवाजे ते सुमीद न लाया हां अल्लाह मैं तेरे बूहे ते सुमीद न लाया हां लमा कुम भी दुआई कर रब्बी शकिया ओ बे औलादा अल्लाह को मंगना होए ते मंगया कर ओ धीयां वाले मंगना होए ते रब कोल मंगया कर ओए मकरूजा मंगना होए ते अल्लाह कोले मंगया कर बीमारा शिफावां मंगणियां होण ते अल्लाह कोले मंगया कर फरमांदे ने लम्मा कुम दी दुआई कर रब्बी शकिया लम्मा कुम दी दुआई कर रब्बी शकिया अल्लाह बुढ़ापा अपनी जगह ते अल्लाह मजबूरी ते मजबूरी अपनी जगह ते लेकिन मालिका मैं इस उम्मीद ना तेरा दरवाजा खटकाए मैं जिदों भी तेरे दरवाजे ते आया अल्लाह कदी खाली नहीं लुटाया अल्लाह जिदों भी तेरे पूए ते आया झोलियां भर के गया मां अल्लाह फरमाते ने फनाबतुल मलाइकतु वक़ाइमुई उसल्ली फिल मेहराब अल्लाह दे पैगंबर ने उथे ही अल्लाह नु पुकारिए ते अल्लाह ने फिर की अता कीता ज़करिया ने रब कोलों की मंगया हुनालिका दा ज़करिया रब्बा काला रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा उथे ही खड़िया अल्लाह को दुआ मंगीए अल्लाह पुत्र दे ते तैयब दे अल्लाह पुत्र दे ते मन पसंद दे अल्लाह औलाद दे ते पकीज़ा दे इन्ना कसमी दुआ अल्लाह तू ही दुआवां सुन वाले अल्लाह फरमाते मेरा ज़िक्रिया उथे ही खड़ा है ते फरिश्ता आके कहंदे अन्नल्लाह युबश्शिरुका बियहया मुसद्दिकम बिकलिमतिन मिनल्लाहि सज्जिदन व गुसूरा व नबिय्यम मिनस सालिहीन अल्लाह फरमांदे रो मेरे ज़िक्रिया तू पुत्र तैयब मंगिए कल्ला मैं तैयब ते पकीदा ही बेटा नहीं देना बल्कि मैं उदा नाम ही आप याहया रख दिता है कल्ला नाम ही नहीं रखिया उदे सिर ते नबूवत दा ताज भी रख छड़िया है अल्लाह को अकबर पहले बंदे दी जिंदगी पकीदा होए फिर बंदे दा रिज़्क पकीदा होए फिर बंदा अल्लाह को औलाद पकीदा मंगे अल्लाह औलाद पकीदा दे दिया कर दे पकीज़ा औलाद किवें दी होया कर दिए ए थोड़े दिन गुजरे ने कुर्बानी नु तुसी सुनिया होने उलमाए कराम कोलो हज़रत इब्राहीम ते हज़रत इस्माइल दा किस्सा बाप कहंदे फलम्मा बलगा माउसाया काला या बुलैया इन्नी अरा फिल मनाम अल्ली अतबाकु का फंजुर मादा तरा काला या बति मा तुमर काला या बति मा तुमर सदा जी दुनी इंशा अल्लाह मिन साबिरीन इनू कहते ने पकीज़ा औलाद बाप कहंदा पुत्र मैनू तेरी जान चाहिए ते बेटा कहंदा बूजी जानवी हाय जानवी हाज़र ते कुरान कहंदा फलम्मा
فاسلما وتلہ للجبین ونادیناہ یا ابراہیم۔ اللہ اکبر، انہوں کہندے نے پکیزہ تے طیب اولاد، گسا نہ کرے آجے چپال والیو، دڑائیے اپنے گھر دے اندر نظر، کیا میرے گھر دے اندر انج دی بیٹی موجود ہے؟ کیا میرے گھر دے اندر ایسا بیٹا موجود ہے جڑا میرے حکم تے جان دین واسطے تیار ہو جائے؟ ایتے تے بیٹے کو پانی دا گلاس منگیے تے وہ بھی نہیں لبدا، پتر نو فلماں ڈرامیاں تے گانیاں تو روکیے تے بعد نہیں آمدا، بیٹی نو پردے دا حکم دئیے تے پردہ نہیں کر دی۔ اللہ اکبر، انج دیاں اولاداں پکیزہ نہیں ہویا کر دیاں۔ اے ویکھے اجے بڑا مشہور واقعہ ہے، میں دوبارہ رپیٹ کر جاواں، سعودی شہر دا ایک جناب ابغا شہر ہے، اوتھوں دی ایک جوان بیٹی ہے تے ماں باپ نے رخصتی دا دن رکھ دیتا ہے، شادی دے دن رکھ دیتے نے، بیٹیاں جوان ہو جان تے ماپیاں نو فکراں لگ جاندیاں نے، دعا کریا کر اللہ بیٹیاں دتیاں نے تے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بڑھائے۔ اللہ تیاں دتیاں نے تے تیاں نو اپنے گھراں دیاں خوشیاں نصیب فرمائے۔ ادھر جناب بیٹی دی رخصتی دا ٹائم ہے، ہن کر کے ماپیاں نے تیاری کیتی ہے، بیٹی جناب گھروں باہر نکل لگی ہے، اپنے سسرال جان لگی ہے، ایک قدم جناب اپنے باپ دی دہلیز تو باہر رکھی ہے، ایک قدم گھر دے اندر ہے تے ادھر مسجد نو آواز آئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ بیٹی نے جڑا اپنا قدم باہر رکھے اندر رکھ لیا ہے، باپ بھی پریشان ہے، بھائی بھی پریشان ہے، سہیلیاں بھی پریشان نے، گل کی ہے بیٹا واپس قدم رکھ لیے، نماز دا ٹائم ہو گئے، پہلے نماز ہوئے گی باقی کم بعد دن اندر ہون گے۔ ایتے تے جناب شادی دے دن شروع ہون تو لے کے شادی مکن تک نہ دلہن نماز پڑھ دیئے نہ دلہا نماز پڑھ دے، نہ مہمان آئے میں نماز پڑھ دے، شادی تے موقع تے نماز انجی لوگ بھول جاندے نے۔ ادھر ویکھے اجے اینو کہندے نے طیبہ ذریاتن طیبہ، اللہ بیٹیاں دے تینج دیاں دے وے، اللہ پتر دے تینج دے دے وے، اللہ اولاد دے تے طیبہ دے وے۔ اللہ اکبر، سہیلیاں کہن لگیاں، گھر والے کہن لگے، اگے جا کے نمازاں کٹھیاں کر لینا، کہن لگی کی پتہ ہے زندگی دیاں ساواں دی ڈور کتھے ٹوٹ جائے، پہلے نماز ہوئے گی باقی کم بات اندر ہون گے۔ ان جناب واپس مڑیے وضو کرن لگی نا، سہیلیاں کہن لگیاں تیرا سارا میک اپ خراب ہو جائے گا، کہن لگی وضو نالو چنگا میک اپ کیڑا ہو سکتا ہے، وضو نالو زیادہ خوبصورتی کیڑے میک اپ نالو، وضو کیتا ہے نماز پڑھنی شروع کیتی ہے تے انج کر کے سار سجدے دے اندر رکھی ہے تے پیغام اجلا گئے انا جل اللہ کی اذا جاء لا یؤخر، آخری گج کی لئیے جان جانے آخری دے خوالے کر دیتی ہے، رہندی دنیا واسطے پیغام دے گئے، انہوں کہندے نے ذریاتن طیبہ ذریاتن طیبہ۔ پہلے بندے دی زندگی پکیزہ ہوئے، پھر بندے دا رزق پکیزہ ہوئے، پھر بندے دی اولاد پکیزہ ہوئے، چوتھی گل جدوں پھر بندہ دنیا تو جاندے بندے دے ساواں دیاں ڈوراں ٹوٹ دیاں نے، یار مر میں بھی جانے تے ٹر تساں بھی جانے، یہ تے صدا کوئی رعایت نہ کسے رہنے، جڑا بندہ جدے زندگی پکیدہ، جدہ رزق پکیدہ، جدی اولاد پکیدہ، انہاں تے جدوں موت دا وقت آندے اللہ فرماتے نے اللہ دینا تتوفاکم الملائکۃ طیبین، الذین تتوفاکم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنت بما کنتم تعملون۔ فرمائے انہاں تے موت دا وقت آندے، فرشتے انہاں دی روح قبض کرن واسطے آندے نے تے کفیت ان دی ہوندی ہے، انہاں نو موت آندی ہے او وی پکیزہ آندی ہے، انہاں نو موت آندی ہے تے او وی بولو کیویں دی
پکیزہ آندی ہے پکیزہ آندی ہے نہیں سمجھ آندی تے پرسوں دی گل ہے جامعہ سلفیہ دے شیخ حضرت ابو اسد محمد صدیق رحمت اللہ کی تعالی ساری زندگی قال اللہ کار رسول دیاں صداواں دین والے اللہ اکبر اللہ اینج کر کے حدیث جناب فقہ دی کتاب پڑھا رہے نے ایک حدیث تے درس دے رہے نے اللہ اکبر اللہ حدیث پڑھاندیاں طبیعت خراب ہوئی ہے اللہ اکبر اللہ اے آخری جڑے الفاظ سن استغفر اللہ لا الہ الا اللہ دیاں صداواں بلند کر دے اس دنیا تو چلے گئے نے اللہ دی قسم جنہ لوگاں نے جنازہ پڑھے حضرت شیخ دی زیارت کیتی ہے انہاں دا چہرہ دسدا پیا سی الذین تتوفاہم الملائکۃ طیبین الذین تتوفاہم الملائکۃ طیبین لوگوں نے ایک چھوٹا جہا واقعہ سناواں تے بات ختم کریے اللہ اکبر اللہ ادھر ویکھیا تے غور کر دیاں جانا میرے پیغمبر علیہ السلام دے کسے آپ نے اینڈ کر کے ایک جنگ دے اندر ایک غزوے دے اندر ایک تیر آ کے لگے ایسی نس تے آ کے لگے کہ نس جناب یہ اندروں خون وگدا جا رہی ہے خون دے پھوارے تے تیریاں وگدیاں پیاں نے میرے پیغمبر نو پتہ چلیا نا رحمت کائنات چل دے آئے اور فیصلہ بادیاں چبال دے رہن والے آ اللہ دی قسم توجہ کرنا اس دنیا نو چھڑ جانے کاش ساڈی بھی جناب موت دی بن جائے اللہ سانو دی موت عطا کر دے اللہ اکبر اللہ اینج کر کے جناب نبی پاک دے صحابی انہاں دے جسم دے نو خون وگ رہی ہے میرے پیغمبر نو پتا چلیا رحمت کائنات نے صلوات و سلام اگے پڑھے نے میرے پیغمبر اپنے ہتھاں نال اپنے صحابی دے زخم تے مرم رکھ رہے نے جتوں خون وگ رہی ہے میرے پیغمبر اس جگہ تے پٹیاں رکھ رہے نے نالے میرے پیغمبر فرماندے نے پیاریا تو اپنے کیتے ہوئے وعدے نبھا دتے نے تے مینوں یقین ہے میرا اللہ بھی اپنے کیتے ہوئے وعدے پورے کر دے گا اللہ اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہتا ہے من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم قضى نحبه ومنهم من ينتظر ومنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا فرمایا اے وہ لوگ نے جنہ اپنے کیتے ہوئے وعدے پورے کر دیتے نے تے کئی انتظار دے اندر نے میرے پیغمبر فرماندے نے او میرے پیارے آپ تو اپنا وعدہ پورا کر دیتا ہے تے اللہ بھی اپنا وعدہ پورا کرے گا اے نبی پاک دے صحابی انہاں دا وعدہ کیے جدوں غزوہ بدر ہون لگیا نا میرے پیغمبر نے انج کر کے اعلان کیتا آپ فرماندے نے کون ہے ساڈے نال رل کے کافراں نال جہاد کرے گا حضرت ابو بکر کھڑے ہوئے نے محبوب جی اسی حاضر ہاں حضرت عمر کھڑے ہوئے نے میرے پیغمبر وردہ کر دینے محبوب جی اسی حاضر ہاں میرے پیغمبر نے تیسری مرتبہ اعلان کیتا نا ایک وہ صحابی جنہ دا نام حضرت سعد بن معاذ انصاری رضی اللہ تعالیٰ فرماندے نے سونے ہو لگتا ہے تہاڈا اشارہ ساڈے والے ساڈے کولوں پوچھنا چاہندے ہو محبوب جی اگر انصار دی طرفوں میں نمائندگی کر رہا ہاں ساڈے کولوں پوچھنا چاہندے ہو پھر جتے تواڈا پسینہ ڈگے گا انصار دا اوتے خون ڈگے گا جتے تواڈا پسینہ گرے گا انصار دا اوتے خون گرے گا صحابی میرے پیغمبر نے میرے پیغمبر نال وعدہ کیتا ہے تے حضرت سعد نے اپنا وعدہ نبھا دیتا ہے تے اللہ دا وعدہ کیے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون فرمایا نبی دے یاراں نال اسی سودا کر لیے انہاں دا مال تے جان لے
لے کے بدلے دن رسول نو جنت عطا کر دیتی ہے. اللہ کر نبی پاک دے صحابہ دی وفاداری دی آئی ہے. تو جملے سنانا چاہنا. آقا جنتے صحابہ تارے, آقا جنتے صحابہ تارے, تارے نے او جنتی سارے, کردائے قرآن اشارے, کردائے قرآن اشارے, بڑیاں اچیاں ہستیاں نے, صحابہ تے رب راضی ہے, اے تاں بول کے دس دیاں نے. اور جڑے جڑے صحابہ تے راضی نے کھچ کے کو سبحان اللہ. اے 2 دن بعد محرم دا چاند نظر آ جانا ہے, کئی کتیاں دے پٹے کھل جانے نے, جڑے بے لگام ہو جانے جنہاں صحابہ دے بارے اپنیاں زباناں دراج کرنیاں نے. لیکن انشاءاللہ جب تک صحابہ دے نوکر غلام زندہ نے, صحابہ دی نموز تے عزت دے نعرے لگان دے رواں گے انشاءاللہ. تیار ہو؟ اللہ جڑے محبت کر دے صحابہ تے راضی نے ردوں میں اچھو کے کو سبحان اللہ. آقا جنتے صحابہ تارے, تارے نے او جنتی سارے, کردائے قرآن اشارے, کردائے قرآن اشارے, بڑیاں اچیاں ہستیاں نے, صحابہ تے رب راضی ہے, اے تاں بول کے دس دیاں نے. رب دی خاطر نبی دی خاطر, رب دی خاطر نبی دی خاطر, سولیاں تے چڑھ گئے نے, احد احد دی صدا نہیں چھڑی, کھولیاں تے سڑ گئے نے, سن کے آ گھٹ قدماں دی وچ, سن کے آ گھٹ قدماں دی وچ, جنتی غوراں ہستیاں نے, صحابہ تے رب راضی ہے, اے تاں بول کے دس دیاں نے. چل مدینے مدار تک لے, چل مدینے مزار تک لے, یاراں نال دو یار تک لے, چل مدینے مزار تک لے, یاراں نال دو یار تک لے, صدیق نو با وقار تک لے, عمر سوگنا جرار تک لے, عمر سوگنا جرار تک لے, کنج محبتاں رس دیاں نے, صحابہ تے رب راضی ہے, اے تاں بول کے دس دیاں نے. اللہ اللہ تہاڈی محبت ویکھ کے میرا دل کر دے 2 جملے اور سنا دیاں. انہاں دتیاں نے جانا, انہاں دتیاں نے جانا, نالے مال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. انہاں دتیاں نے جانا, انہاں دتیاں نے جانا, نالے مال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آقا دے اشاریاں تے قربان ہو گئے, آقا دے اشاریاں تے قربان ہو گئے, جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے, آقا دے اشاریاں تے قربان ہو گئے, جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے. گھر بار بیوی بچے وار دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. ارے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا, حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا, بل دے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا. کیویں سانو غوث بلال دتے نے,
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے چپال والے ہو واڈی محبت امتحان جے ویکھنا چاہنا اے پیغام پوری دنیا تے جانا ہے تے چپال دی طرفوں بھی پیغام جانا چاہیے صدیق اکبر دی محبت دے حوالے نال اور سفراں دے وچ جن کندے آں تے چایا ہے سفراں دے وچ جن کندے آں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج بھی او آقا جی تے نال ستے نے آئیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے صحابی آپ فرماندے نے اوے میرے پیارے سعد تو اپنا وعدہ نبھا دیتا ہے مینوں یقین ہے اللہ بھی اپنا وعدہ پورا کر دے گا ہن جنگ تو واپس آ گئے نے میرے پیغمبر روزانہ اپنے یار دی خبر لین واسطے جاندے نے اللہ اکبر اللہ رحمت کائنات نے صلوات و سلام ایک دن اپنے صحابہ دے اندر بیٹھے نے جبریل آئے نے میرے پیغمبر نو کہندے نے سونیو اج دنیا تے ایسی ہستی جا رہی ہے جدے جانتے آسماناں دے دروازے کھول دیتے گئے نے میرے پیغمبر اپنے صحابہ نو فرماندے نے طبقات ابن سعد دے اندر بات موجود ہے آپ فرماندے نے میرے صحابہ جلدی چلیے جا کے سعد بن معاذ نو غسل دئیے کتے ساڈے جان تو پہلا سعد نو آسماناں تو فرشتے آ کے غسل نہ دے چھڈن اللہ اکبر اللہ نبی پاک دے صحابی بیان کر دینے آپ اور آپ دے صحابہ اس قدر تیز قدمہ دے نظر تے صحاب دے کاروال چلے نے کہ صحابہ دیاں جتیاں دے تسمیں ٹوٹ گئے نے صحابہ دے کندیاں تو چادراں زمین تے ڈگ گئیاں نے میرے پیغمبر حضرت تے صحاب دے گھر دے اندر پہنچے نے غسل دیتا گیا نبی پاک دے یار نو چار پائی اٹھائی گئی میرے پیغمبر دے یار دی نبی پاک نے صلوات و سلام دے صحابہ کہن لگے محبوب جی ساتھ دی چار پائی دا تے وزن ہی کوئی نہیں نبی پاک فرماتے ہیں میرے صحابہ ساتھ دی چار پائی صرف تساں ہی نہیں اٹھائی بلکہ آسمانہ تو آ کے فرشتیاں بھی اٹھائی ہے اللہ اکبر اللہ کلی چار پائی نہیں اٹھائی آج میرے صاحب دا جنازہ پڑھن واسطے آسمان تو 70,000 فرشتہ آیا ہے اللہ اکبر اللہ اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنۃ بما کنتم تعملون اللہ فرماندے نے انہاں نو جدوں موت آندی ہے تے موت بھی پکیزہ آندی ہے پہلی گل بندے دی زندگی پکیزہ ہونی چاہیے دوسری گل بندے دا رزق پکیزہ ہونا چاہیے تیسری گل بندے دی اولاد پکیزہ ہونی چاہیے جدوں تین چیزاں بندے کولے پکیزہ ہون تے پھر موت بھی پکیزہ آندی ہے پھر جدوں بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر جائے گا پھر اللہ تعالیٰ جنت دا مخال بھی پکیزہ عطا کرے گا اللہ فرماتے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبہ ومساکن میں اپنا موضوع تانوں سنا دیتا جڑا بندہ زندگی اندر نیکیاں کردا ہے زندگی پکیزہ جڑا رزق حلال کھاندا ہے اودی روزی پکیزہ جڑا اولاد دی تربیت کردا ہے اودی اولاد پکیزہ پھر موت پکیزہ اللہ فرماندے نے انہاں پکیزہ بندیاں واسطے میں جنت اندر کوٹھیاں تیار کیتیاں نے تے پکیزہ تیار کیتیاں نے محل تیار کیتے نے تے پکیزہ تیار کیتے نے او جنت جنت محل فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین فرمایا ادھر
جنت دے دروازیاں تے پہنچن گے تے پروٹوکول لگ جائے گا. کی لگ جائے گا؟ کی لگ جائے گا؟ اس پروٹوکول ورگا پروٹوکول. ہائے جنت دے دربان کھڑے ہون گے تے کی کہن گے؟ سلام علیکم. اور تواڈے تے سلامتی ہوئے، خوش ہو جاؤ تے ہمیشہ ہمیشہ جنت دے اندر داخل ہو جاؤ. جنت میں چلے جان گے نا تے جڑے جنت دے اندر رب نے پکیزہ محل دینے نے، اللہ دی قسم نبی پاک نے فرمایا ایڈے سونے ہون گے. بندہ باہر کھڑا ہوئے گا تے اندر دا سین نظر آئے گا، اندر کھڑا ہوئے گا تے باہر دا سین نظر آئے گا. ایڈے سونے رب نے محل دینے نے. تے پتہ کہنے ہونے نے، واہ خوب نظارے جنت دے. اچھی کو سبحان اللہ. تھک گئے ہو تے بس کراں، وہ جو تقریر بھی مک گئی، پریشان نہ ہو. واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. او میٹھے جام پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. انجی تخت سونے دے لگے نے، انجی تخت سونے دے لگے نے. جنہیں جناب پروفیسر عبدالغفار صاحب بیٹھے نے، حاجی راشد صاحب بیٹھے نے، بھائی سعید صاحب، بھائی امین صاحب بیٹھے نے، کرسیوں تے ایک دوسرے نو ویکھ رہے نے. انجی جنت اندر پلنگ لگے ہون گے، جنتی ایک دوسرے نو ویکھ دے ہون گے. انجی تخت سونے دے لگے نے، انجی تخت سونے دے لگے نے. اور جویں گیرے موتی سجے نے، جویں گیرے موتی سجے نے. واہ محل ملارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. اور دل جمعے دے حسن بازارو سی، دل جمعے دے حسن بازارو سی، لالے رب دا خاص دیدارو سی. دل جمعے دے حسن بازارو سی، لالے رب دا خاص دیدارو سی. کیا گفٹ پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے. اللہ دا قرآن کی اعلان کرنے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. اللہ تعالیٰ سانو ایسی تیاری کرم دی توفیق عطا فرمائے. اللہ ساڑی زندگی بھی پکیزہ بنا دے. اللہ بڑا خوش ہو گیا جی، گرمی بڑی ہے. پروگرام ہے 13 جولائی برود ہفتہ شان اہل بیت و دفاع صحابہ حضرت مولانا قاری بنی امین عابد صاحب، صاحبزادہ ابو بکر ریاض یزدانی صاحب، کیڑی جگہ تے 75 سہل دے اندر انشاءاللہ 13 جولائی عشاء دی نماز تو بعد پروگرام ہوئے گا. سارے ساتھی اس پروگرام دے اندر ضرور شرکت کرنا. 13 جولائی برود ہفتہ بعد نماز عشاء. اساڑے بھائی عبداللہ صاحب، عبداللہ یاسین سی ڈی سینٹر والے بیمار نے، اللہ تعالیٰ نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اکبر چیزیں تے کنیاں ساری اچھا کیوں بھی تھکے تے نہیں بیٹھے؟ میں تھک گیا ویسے گرمی دی وجہ تو. جی اللہ مقروضاں دے قرضے اتار دے، بیماراں نو شفا عطا فرمائے. پروفیسر عبدالغفار صاحب اللہ تعالیٰ
انہوں نے نیک صالح بیٹا عطا فرمائے، اور بھی جتنے بے اولاد بیٹھے نے اللہ سب نو نیک صالح نورینہ اولاد عطا فرمائے، مقروضاں دے اللہ قرضے اتار دے۔ اے دو تین فرمائشاں نے پوریاں کر کے انشاءاللہ پھر دعا کرنے ہیں۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے۔ ماشاءاللہ یار میں بھی اتنا زور لاندہ رہا، یہ شیر پہلے پڑھ لیندہ تسی بولتے پہندے، ہن اچھی کو سبحان اللہ۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے۔ حسین گودے نبی چپڑیا، حسین راگے نبی تے چلیا۔ حسین گودے نبی چپڑیا، حسین راگے نبی تے چلیا۔ اہل بیت دا اہل بیت دا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے۔ ماں حسین دی سونے دی تھیے اجے بھی پوچھنے حسین کیے۔ پھلاں دیاں خودیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فین۔ دنیا تے دو بھلنج دے نے جو میرے نبی دا چین، ایک بھل دا نام غسن یارو، دوجے بھل دا نام حسین۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی۔ حسین صبران دا غاوہاری، حسین سونا قرآن دا کاری۔ آج ویکھو نظر دوڑاؤ جنہ کوڑے قرآن نظر آئے گا او کوئی حسینی نظر آنگے، او کوئی حسینی نے جنہ کوڑے تے جنہ دیاں جناب جنہ دے قرآن دے 10 پارے بکری کھا گی۔ اللہ اکبر حسینی بولو، حسینی نہیں، اللہ اکبر۔ حسین صبران دگا بگاری، حسین سونا قرآن دا کاری۔ سب کچھ لٹا کے جس نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے۔ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسین دا۔ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، اماں دیتی فاطمہ تے بابا سونا علی، اماں دیتی فاطمہ تے بابا سونا علی۔ ہاشمی خاندان شانی اچھی ملی ہے، اچھائے گھرانا اچھا ڈیرہ حسین دا۔ ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے، آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے۔ ویکھ ویکھ یاری اساں غاب کہندے ہونگے، ویکھ ویکھ یاری اساں غاب کہندے ہونگے۔ زلفاں حضور دیاں سیرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے لل پیار بڑا گہرا
حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. عظمت ماں اور عظمت باپ دے حوال دو چار جملے پھر انشاءاللہ اجازت. جے ٹر گئی ہے قبر اندر او جلیا ماں نہیں لبنی او یارا ماں نہیں لبنی. اے ہو جئی ڈنڈی تے مٹھی کتے بھی چاں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی. جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی. جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی. تو رویں گا قبر تے بے اگوں پھر گا نہیں لبنی یارا ماں نہیں لبنی. جے ٹر گئی ہے قبر اندر او جلیا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی. رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا. رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا. غماں تو سارے چھپاون لئی کتے بھی تھاں نہیں لبنی یارا ماں نہیں لبنی. لکیاں باغاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تاون نہیں واج مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں. تے جویں لاڈ لڈائیں نے ماں پیاری انج لاڈ کسے بھی لڈاونا نہیں. دل روندا رہندا تاں یارو جان والے نے مڑ کے آونا نہیں. جان والے نے مڑ کے آونا نہیں. جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی یارا ماں نہیں لبنی. تیرے باجوں چین نہیں آندا ساوانوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں. ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں. ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں. ماں نے جوڑی رکھیا سب بھین بھراواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں. رب ارحمہما کما ربیانا صغیرا. میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنائے. والدہ قاری صاحب دی والدہ واسطے خصوصی دعا کرنا پچھلے ہفتے فوت ہوئیاں نے انہاں تیناں دی والدہ فوت ہوئی. قاری عبدالفار محمدی صاحب انہاں دی والدہ محترمہ. سفیان ارشد صاحب انہاں دی والدہ محترمہ. عثمان اکرم صاحب انہاں دی والدہ محترمہ. اور اسد اکبر صاحب انہاں دی والدہ محترمہ. اللہ تعالیٰ مغفرت فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. اسامہ افضل اللہ انہاں دے والدین نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اس مسجد نوں اللہ تعالیٰ رہندی دنیا تک آباد فرمائے. حاجی محمد یاسین صاحب اللہ انہاں دی قبر نوں جنت دا باغ بنائے. اور بھی جتنے معاہدین اس دنیا تو چلے گئے اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے. بالخصوص جامعہ سلفیہ دے عظیم استاد اور مسلک دا عظیم نام حضرت مولانا محمد صدیق صاحب اللہ انہاں دی مغفرت فرمائے. جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی
محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما۔ یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما۔ میرے اللہ جتھے کتھے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجل عطا فرما۔ شاہ دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے۔ میرے اللہ اس پورے مجمع دے اندر کو بچہ، کو جوان، کو بزرگ، کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے، شاہ اپنی رحمت دے نال شفا کامل عاجل عطا فرما۔ میرے اللہ فوت شدگان دی مغفرت فرما۔ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ اللہ جنہاں دوستاں دیاں والدہ فوت ہو گئیاں اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ قاری عبدالغفار صاحب انہاں دی والدہ محترمہ 10 رہسن، ساری زندگی تہجد پڑھ کے زندگی گزاری، اللہ اس ماں جی دی قبر نو جنت دا باغ بنا۔ اللہ انہاں دی قبر نو تحد نگاہ فراق فرما۔ اور بھی میرے اللہ ساڑھے جتنے پیارے اس گاؤں دے مومن موحد مسلمان فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرما، سب دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ حاجی محمد یاسین انصاری صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ اے میرے اللہ مولانا محمد صدیق صاحب انہاں دے درجات بلند فرما، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ اللہ دیگر جتنے بھی علماء کرام اکابرین جماعت علماء اہل حدیث خطباء اہل حدیث اس دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرما، سب نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ میرے اللہ ساڑی زندگی بھی پکیزہ بنا دے، اللہ ساڑا رزق بھی پکیزہ بنا دے، اللہ ساڑی اولاد نو پکیزہ بنا دے، اللہ ساڑا موت دا وقت بھی پکیزہ بنا دے، اللہ جنت دے محل بھی پکیزہ عطا فرما۔ اے میرے اللہ مرن تو پہلا ایک بار پھر اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما۔ یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما۔ یا اللہ کشمیریاں دی مدد فرما، عالم اسلام دی مدد فرما، کفر نو نیست و نابود فرما۔ میرے اللہ پاکستان دی حفاظت فرما، پاکستان دے اداریاں دی حفاظت فرما، افواج پاکستان دی حفاظت فرما، پاکستان دا ہر گلی ہر محلہ ہر شہر ہر صوبہ یا اللہ امن دا گہوارہ بنا، پاکستان و اسلام دا مضبوط قلعہ بنا دے۔ یا اللہ دشمن دے عزائم خاک دے اندر ملا دے، اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما۔ جنہ جوانہ آج دے پروگرام نو ترتیب دیتا اللہ انہاں دے کاروبار دے اندر مال و جان دے اندر اللہ رحمتاں برکتاں دا نزول فرما۔ میرے اللہ جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بنا، جنہ دے زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرما۔ توفنا مسلما والحقنا بالصالحین، ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ بھائی عبداللہ صاحب یا اللہ انہوں شفائے کامل عاجلہ عطا فرما۔ بھائی محمد امین انصاری صاحب انہوں نے صاحبزادے اللہ انہوں نے شفائے کامل عاجلہ عطا فرما۔ حاجی راشد صاحب انہوں دی والدہ اللہ انہوں دی مغفرت فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔